بھلیکھا ٹی وی ویکھن والیاں نوں نورالعین سعدیہ دا سلام۔ تسی جاندے ہو کہ پنجابی میڈیا گروپ جیہڑا اے، اوہ پنجابی دے فروغ لئی بہت زیادہ کم کر رہیا اے تے اج اسی موجود ہاں پنجابی ادبی بورڈ دے دفتر وچ، بہت مان یوگ ساڈیاں بہت محترم پروین ملک ہوراں دے نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اگر تسی اپنی حیاتی دے اوہ سفر نوں ساڈے نال شیئر کرو، بلکہ پنجابیاں نال شیئر کرو، تاکہ سانوں وی تے آن والی نسل نوں وی پتہ لگے کہ پچھے ساڈے وڈکیاں نے کی کیتا اپنی ماں بولی لئی۔ جی، بڑا لمبا سفر ہے۔ جدوں انگریز نے قبضہ کیتا ہے ایس دھرتی دے اتے، اوسے دن ساڈی زبان دی اک طرح سمجھو کہ نفی ہو گئی۔ اوہ زبان جیہڑی ہے، اوہدے تے پانی پھر گیا، اوہ کتھے جیویں اکھاں توں ہی اوہلے ہو گئی۔ لوکاں دے دلاں چ رہی، لوکاں دیاں زباناں تے رہی، پر کتھے وی پڑھائی لئی اوہنوں اختیار نہیں کیتا گیا، وڑن ہی نہیں دتا گیا۔ جیہڑے مدرسے ہوندے سن، مدرسیاں چ تعلیم ہوندی سی پنجابی زبان وچ۔ مدرسے بند ہو گئے، اوہناں دی تھاں تے سکول کھل گئے تے سکولاں دے وچ تے ایہی پایا، کجھ جیہڑے انگریزاں دے ہے سن جھولی چک اوہناں نے، تے کجھ اوہناں لوکاں نے جنہاں نوں نہیں سی آندی پنجابی یا مقامی زبان دا نہیں سی پتہ ہیگا، اوہناں نے کہیا جی ساڈا تے اردو نال گزارا چل جائے گا۔ سو گزارا چلان لئی سکول کھول دتے۔ ایس طرح پنجابی ہور پچھے ہی پچھے، پچھے ہی پچھے ہوندی گئی۔ تے اک ویلا انج دا وی آیا، جدوں ایہہ سی کہ پنجابی دا ناں لین دا مطلب لوکی سمجھدے سن کہ جی ایہہ تے ملک دا دشمن ہے۔ اچھا۔ ایہہ اپنا پنجابی دی گل کردا ہے، تعصب پھیلاندا ہے۔ ہور صوبے اپنیاں زباناں بولن وی سہی، پڑھان وی سہی، کسے تے کسے نوں کوئی اعتراض نہیں سی، سوائے پنجاب دے۔ پنجاب دے نال بہت ساریاں حوالیاں دے نال سیاسی حوالے بندے نیں، معاشی حوالہ بندا ہے، اوس حوالے دے نال لوکاں دیاں کھندکاں وی سن، ہوراں صوبیاں دیاں، ہور لوکاں دیاں ساڑے وی سن۔ اوہ آ کے ایتھے زبان تے آ کے نکلدے رہے تے ایہدا گھاٹا سب توں زیادہ سانوں ہویا کہ ساڈی جیہڑی 1000 سال دی لکھی ہوئی تاریخ ہے اک طرح، ساڈی شاعری دے وچ، ساڈی تاریخ دے وچ، لوک ادب ساڈی تاریخ نوں بیاندا ہے۔ اوہ لوک ادب ساڈا جیہڑا ہے، اوہدا ناں ہی نہیں لیا کدی کسے نے۔ اوہ آ کے شروع ہویا تقریباً 60 دی دہائی توں، اک گل جیہڑی ہے اوہ ٹرنی شروع ہوئی ہے۔ یعنی پاکستان بنن توں بعد؟ جی، پاکستان بنن توں بہت بعد۔ اس توں بعد لوکاں نے سوچ وچار شروع کیتا، سیانیاں نے، ساڈیاں پڑھیاں لکھیاں لوکاں نے، جیویں مسعود کھدر پوش ہوری سن، بہت سیانے بندے سن۔ رب اوہناں دا اگلا جہان بہت ہی چنگا تے بہت ہی نوراں بھریا کرے کہ اوہ ایتھے نور کھلار گئے نیں ساڈیاں راہواں دے وچ۔ اوہناں نے تے ہور بزرگاں نے بیٹھ کے سوچیا کہ اکٹھے ہوندے سن، کڑھدے سن اس گل توں، تے اوہناں نے سوچیا کوئی ایسا ہونا چاہیدا ادارہ جیہدے چ ایہہ ہووے کہ پنجاب the history, Punjab دی سارے وسیب، پنجاب دا لوک ادب، پنجاب دا تاریخ، جغرافیہ، سب کجھ جو کجھ ہے پنجاب دا سرمایہ اور سارا اوہ آنا چاہیدا ہے تے اوہنوں اکٹھیاں کرنا چاہیدا ہے لکھتی روپ وچ۔ سو 1976 وچ، جون 1976 وچ، مسعود کھدر پوش صاحب، آصف خان صاحب، نجم حسین سید صاحب، منو بھائی صاحب، فیر شریف کنجائی صاحب، فضل حسین صاحب، عظیم بھٹی صاحب، شفقت تنویر مرزا صاحب، اوہناں دا نام، سبط الحسن ضیغم صاحب، ایہناں ساریاں سجناں نے مل کے ایہہ طے کیتا کہ اک ادارہ جیہڑا ہے اوہ بنایا جائے، جیہڑا کہ ادیباں دا اپنا ادارہ ہووے۔ اوہ چندہ کر کے، بھاویں جیویں کر کے، کر کرا کے تے کتاباں چھاپیاں جان۔ اوتھے ایہہ طے پایا کہ جی پنجابی زبان، پنجاب دی تاریخ، پنجاب دا کلاسیکی ادب تے ہور ایہدے نال جیہڑیاں جڑیاں ہوئیاں چیزاں نیں، ایہناں ساریاں لکھتاں، چیزاں نوں لبھیا جائے تے چھاپیا جائے۔ اوسے دیہاڑے بیٹھ کے، اوہ آپ بہت وڈے قانون دان سن، مسعود کھدرپوش ہوری، اوہناں نے تے ہور دو چار دوستاں نے، ساریاں نے مل کے آئین بنایا۔ اور اینا کو مکمل آئین اے کہ 43 سال ہو چلے نیں، اج تک کدی لوڑ نہیں پئی کہ اوہدے چ کوئی اسیں تبدیلی کریے۔ ملک اپنے آئین تے چلے نہ چلے، پنجابی ادبی بورڈ اپنے آئین تے چل رہیا اے 43 ورھیاں توں۔ ساڈے وڈکیاں نے بہت سارا کم کیتا اے۔ اسیں ہمیشہ جیہڑا اے اوہناں دا مان وی رکھنے آں اور اسیں وی اج تک جنا وی کم کر رہے آں، اوہناں نوں ویکھ کے ای کر رہے آں۔ میرا سوال اے تہاڈے نال کہ پنجابی ادبی بورڈ دے آگو کون سن اور ایہہ کدوں سٹارٹ ہوئی؟ میں ہنے دسیا نا کہ جون 1976 وچ ایہدی بنیاد رکھی گئی۔ جی۔ ایہدے 32 ممبر چنے گئے۔ ٹھیک اے۔ بنیادی، کیونکہ 32 ضلعے سن اوس ویلے، اچھا۔ کہ ہر ضلعے چوں اک ممبر ہووے۔ اک ممبر ہووے۔ جیہڑا اپنے ضلعے دی نمائندگی کرے، اپنے ضلعے دے مسائل، اپنے ضلعے دیاں لکھتاں، جی۔ لکھاریاں بارے اوہنوں جانکاری ہووے۔ جی، جی۔ ہن زیادہ دی لوڑ اے، لیکن ایہہ کہ اوس ویلے 32 سن، سو اوہی تعداد چلدی آ رہی اے۔ ٹھیک۔ اوہناں وچوں ایہہ سی کہ 11 ممبر جیہڑے نیں، اوہ مجلس عاملہ دے چنے گئے۔ فیر تن کمیٹیاں بنائیاں گئیاں، اشاعتی کمیٹی، ثقافتی کمیٹی اور اوس ویلے ایہہ سی اک فنانس کمیٹی وی۔ تے ایہہ طے پایا کہ جی آپس وچ چندہ وی کرن، جو جو جیہنوں توفیق ہووے اوہ رکھ دیوے میدان وچ۔ فیر حکومت نوں وی کہیا جائے کہ حکومت کجھ ایس کم وچ سیر پاوے۔ سب توں پہلے ایتھے کتاب پئی سی اپنا علی عباس جلالپوری ہوراں دی۔ جی۔ اوہ چھاپی گئی۔ اوہدے نال نال پنجاب دے سارے ضلع وار تاریخاں تے کم شروع ہویا۔ ٹھیک۔ اوہ ایس واسطے کہ اج تک پنجاب the history کوئی اک نہیں لکھی گئی۔ جی۔ جیہڑیاں کجھ لکھیاں وی گئیاں بادشاہواں دے دور وچ یا کجھ، تے بادشاہواں دے دور وچ جیہڑے کم ہوندے نیں، تہانوں پتہ اے، اوہ بادشاہواں دی میز دے مطابق ہوندے نیں۔ اوہدے چ عوام دا کوئی حصہ نہیں ہوندا، لوکائی دا کوئی حصہ نہیں ہوندا، لوکائی دا ذکر وی نہیں ہوندا کئی واری۔ 47 توں لے کے ہن تک ایس پنجاب دے جیہڑی ہسٹری اے، اوہ اگر لکھی گئی اے تے پنجابی ادبی بورڈ نے کتھوں تک، مطلب؟ اوہدے چ ہے کہ نو ضلعیاں دا ہن تک اسیں چھاپ چکے آں۔ نو ضلعے چھاپ۔ نو ضلعے چھاپ چکے آں۔ اوہدی وجہ ہے کہ ہمیشہ پیسے دی کمی رہی۔ جی۔ پنجاب سرکار دیندی اے، کجھ مدد کردی اے سانوں وفاقی حکومت۔ جی۔ تے کجھ ساڈا جیہڑیاں فیر کتاباں چھپیاں ہوئیاں وکدیاں نیں، جی، جی۔ اوہناں دا آ جاندا اے۔ اچھا، تہاڈے کول دوسریاں زباناں دے لوک وی آندے نیں، جس طرح بلوچی ہو گئی، سندھی ہو گئی، جی۔ پشتو ہو گئی، یا سرائیکی دے جیہڑے لہجیاں دیاں زباناں بہت ساریاں ہے نیں، تے اوہ وی تہاڈے کول آندے نیں اپنا ادب چھپوان واسطے، یا اوہ اپنے ہی صوبیاں دے وچ جیہڑا اے اپنا ادب چھپوا کے تہاڈے کول بھیجدے نیں؟ کہ زبان جیہڑے دا وکھریج جیہڑا اے نا، اوہ انج متھیا جاندا اے۔ سیانے کہندے نیں تن وڈے وڈے اصول نیں۔ جی، جی۔ اک تے ہے کہ زبان جیہڑی اے، اک بندہ بول رہیا ہووے تے دوجے نوں اکی لفظالی اوہدی سمجھ نہ آ رہی ہووے۔ اچھا۔ دوجا ایہہ وے کہ اس زبان دی گرامر اینی کو وکھری ہووے کہ اوہ لکھی ہوئی کتھے ہووے تے اوہ پلے نہ پے رہی ہووے دوجیاں لوکاں دے۔ تیجی گل ایہہ وے کہ دوویں صورتاں جیہڑیاں اوہدے چ موجود ہون کہ گرامر وی وکھری ہووے، لفظالی وی وکھری ہووے، تے اوہدے چ ایہہ وے کہ ترجمہ کر کے پڑھن دی لوڑ پوے۔ ہاں جی۔ جیہڑیاں کہ زباناں انج دیاں ہن، بلوچی اے، براہوی اے، پشتو اے، ایہناں زباناں لئی تے سانوں ایہہ وے کہ اوہناں دیاں کتاباں ساڈے کول آ جان، تد وی اونج ای نیں جیویں ساڈیاں کتاباں چلیاں جان، تے اوہدے چوں کجھ ترجمے اسیں کروائے نیں۔ بلوچی ادب دا اک چھاپیا، چون چھاپی اے۔ جی۔ ایسے طرح سندھی ادب دی چون چھاپی اے۔ سندھی دا ایہہ ہے کہ سندھی ایہہ وے کہ میرا مننا ایہہ وے کہ اوہ اس پراکرت دا اک حصہ ہے یا اوہ وی پراکرت دا اک روپ ہے، جیہڑی کہ کسے زمانے چ ایہہ ہند سندھ دو حصیاں چ ونڈدے سن اور ہند سندھ وچ جیہڑی زبان بولی جاندی سی، سندھی اوہدا ہی اک حصہ ہے۔ جی۔ سو سمجھ آندی ہے۔ ٹھیک ہے۔ اوہناں دیاں علامتاں بھاویں نہ سمجھ آن، جس ویلے بولی جا رہی ہووے، رمزاں سمجھ آندیاں۔ پوری طرح سمجھ آندی ہے۔ ایس واسطے اودھر تے کوئی اوکڑ نہیں، اوہناں دیاں کتاباں آندیاں نیں اور اسی اٹھا وی لینے آں۔ سرائیکی دیاں کتاباں تے اسی آپ چھاپیاں۔ جی۔ کوئی بہتا وکھریج وی نہیں۔ پوٹھوہاری دیاں چھاپیاں۔ اسے طرح تھوڑا اگے شاہ پوری لہجہ ہے، گھیبی ہے، چھاچھی ہے، جنے وی لہجے ہن، اوہناں ساریاں لہجیاں دیاں اسی چھاپنے آں کہانیاں وی رسالے اپنے چ، مضمون وی چھاپنے آں اور کتاباں وی چھاپنے آں۔ میرا اگلا سوال ہے تہاڈے نال کہ تسی اپنی زندگی دے کنے سال جیہڑے نیں پنجابی ادبی بورڈ نوں دتے اور کیہڑا مقصد تہانوں ایدھر لے کے آیا؟ سب توں پہلے تے ایہہ وے کہ میں 1970 توں پہلاں مینوں، سچی گل ہے، کوئی ایہہ شعور نہیں سی کہ میں جو بول رہی ہاں یا جو میں ڈھولک تے بہہ کے گاؤن گا رہی ہاں، ایہہ کوئی نویکلی کم کر رہی ہاں۔ اوہ مینوں لگدا سی جیویں کھانا پینا، ساہ لینا، ایہہ انج دا ہی اک عمل ہے۔ اس ویلے شعوری طور تے مینوں احساس ہویا کہ ایہہ ساڈی زبان جیہڑی ہے، اوہدا اپنا اک پچھوکڑ ہے، اوہدا اپنا اک مزاج ہے، اوہدے کول بہت کجھ ہے کہن نوں، سنن نوں اور کھوج کرن نوں اس زبان چ ہے۔ اوہ مینوں پہلی واری احساس ہویا۔ اودوں میں پنجابی کہانی لکھی پہلی، جنج۔ اس توں بعد کہانیاں راہیں میں جڑی رہی۔ طریقہ ہے بورڈ دا کہ کوئی بندہ آپ آ کے، لکھاری ایہہ نہیں کہہ سکدا، کہوے وی تے اسی دھیان نہیں دیندے کہ جی مینوں ممبر بنا لو۔ اچھا۔ بورڈ پورا، جس ویلے بورڈ دا ہر 2 سال بعد اجلاس ہوندا ہے، اس ویلے فیصلہ ہوندا ہے کہ اچھا جی، ایہہ ساڈے کوئی ممبر فوت ہو گئے نیں یا کجھ ہے۔ اچھا۔ کہ ایہہ ساڈے کول جگہ خالی نیں تے فلانے فلانے ضلعے توں سانوں ممبر چاہیدا ہے۔ اٹک توں میرا تعلق ہے تے اٹک توں کوئی نہیں سی ممبر۔ سو مینوں آصف خان صاحب نے خط لکھیا کہ توں ممبر قبول کر۔ لو جی، اسی آپی پروین ملک ہوراں دے نال اک واری فیر آ کے دوبارہ گل بات کراں گے تے اسی چھوٹی جیہی اک بریک لینے۔